جدیں جہنم دے اندر جل سڑ رہے ہوں گے اس وقت کچھ ایسے لوگ جنتیاں نو جہنم وچ نظر آن گے جڑے انہاں دے اپنے ساتھی سن، انہاں دے نال اٹھن پین والے، انہاں دی میٹنگ محافل دی زینت سن، انہاں دے نال مل کے کھان والے، پین والے، کاروبار کرن والے، دوست عوام دے نال چلن پھرن والے جنتیاں نو کچھ ایسے جہنم وچ لوگ نظر آن گے جڑے جنہاں نے دنیا چ انہاں دے نال وقت گزاریا ہوگا۔ تے حیران ہو کے جنتی انہاں کو سوال کرن گے کہ اے لوگو تسی تے ساڈے دنیا دے اندر ساتھی سی، ساڈے نال اٹھدے بیٹھدے کھاندے پیندے چلدے پھردے محافل میٹنگاں دے اندر مجالس دے اندر، لیکن اج اسی تانوں جہنم وچ جلدا ویکھ رہے ہیں۔ اے جہنم تانوں کیوں ملے ہے؟ سانوں تے رب نے جنت عطا فرمائی، لیکن تسی جہنم وچ گل سڑ رہے ہو۔ یہ وجہ کی ہے؟ کس گناہ دی پاداش دے اندر، کس غفلت دی وجہ تو تانوں رب نے جہنم وچ سٹے ہے؟ اس ویلے وہ دوزخی جڑا جواب دین گے نا، وہ جہنم وچ سڑن والے، وہ جواب اللہ نے قرآن مجید دے اندر بیان فرمایا۔ اللہ فرماتا ہے جب پوچھن گی جنتی ما سالککم فی سقر، تم جہنم میں کیوں چل رہے ہو؟ جہنم وچ جان دی وجہ کی ہے؟ قالوا لم نکن من المصلین، وہ جہنمی کہیں گے افسوس اسی تواڈے نال نمازاں نہ پڑھ سکے، اسی وہ بد نصیب ہاں جڑے تواڈے ہم محفل تے ہے سی، ہم مجلس بھی ایسی، تواڈے نال دوستی بھی ایسی، چلتے پھرتے بھی ساں، کھاندے پیندے بھی ساں، سارے معاملات تواڈے نال، لیکن جدوں نماز دا ٹائم ہوندا سی تسی مسجد ٹر جاندے، تسی اللہ دی بارگاہ جا کے جھک جاندے، اسی اپنا وقت بازار چ بیٹھ کے، اسی اپنا وقت گھر چ بیٹھ کے، گراؤنڈ دے اندر بیٹھ کے یا کسی مقام وچ بیٹھ کے اپنا وقت برباد کرتے سی۔ اے کاش جنہاں لوگاں نال دوستی ہوئی وہ نوازی ہو، تے پھر نوازی بندے دا دوست بھی نوازی ہو جائے گا۔ دیکھو نا دنیا چ برابر رہے، کاروبار برابر کیتے، اٹھن بیٹھن برابر ہویا، کھان پین برابر ہویا، لیکن میدان حشر زمین و آسمان دا فرق ہے، ایک جنت دا حقدار، ایک جہنم دا بالن۔ وجہ کی بنی ہے؟ درمیان ایک کو فرق ہے کہ جہنمی خود اس وقت آکھے گا افسوس تسی تے ساڈے کول اٹھ کے نمازاں واسطے چلے جاندے سی، لیکن اسی نمازاں نہ پڑھ سکے، اس واسطے سانو اج اللہ نے جہنم دا ایندھن بنایا ہے۔ اس واسطے دعوت فکر دے کے کہنا قرآن مجید فرقان حمید دی آیت کریمہ ساڑیاں کھاں کھولن واسطے کافی وافی ہے۔ اگر کسی نال دوستی ہے، محبت ہے، پیار ہے، اٹھن بیٹھن ہے، تو وہ بندہ اگر نمازی ہے تو پھر تم ہی نماز پڑھ۔ یہ نہیں کہ وہ نماز پڑھے تو اپنا وقت برباد کرو، نماز پڑھ کے پھر بھی تیرے کول آ گیا، دوستی میٹنگ اس طرح چل رہی ہے، لیکن تیری پیشانی سجدے دے نور تو خالی ہو گئی، تو اللہ دی بارگاہ چ جھک نہ سکا، اور اس کا انجام کار کی ہویا میدان حشر دے اندر وہ خوش نصیب جنہیں اللہ دی بارگاہ سجدہ ریز ہو کے نماز ادا کی تھی، وہ تے جنت حقدار ہو گیا، اور تو نماز نہ پڑھ سکا تے جہنمی بن گیا۔ اس وقت انسان دی عقل تو پردہ اترے گا، لیکن اس وقت سوچیا یا اس وقت افسوس یہ کسے کم نہیں آئے گا۔ اس واسطے خود جہنمی کہیں گے قالو لم نکو من المصلین، اسی او بد نصیب ہیں جنہاں نمازاں نہیں پڑھیاں، او دے بدلے چ اج اللہ نے سانو جہنم دا بالن بنا چھڑے۔ میرے آقا علیہ الصلوۃ والتسلیم دے غلاموں، نماز پڑھنا بڑی سعادت دی بات، نماز پڑھنا اللہ دی خوشنودی کا باعث، نماز پڑھنا قرب خدا بندی دی علامت ہے، اور نماز نہ پڑھنا اللہ دی ناراضگی کا سبب، نماز تو دور چلے جانا اللہ رب العالمین دی رحمتوں تو دور ہونے کا سبب۔ اس واسطے میرے کریم آقا علیہ الصلوۃ والتسلیم نے ارشاد فرمایا من حافظ علیہا، جس خوش نصیب نے نماز دی حفاظت کی تھی، اللہ کرے سانو نماز دی حفاظت دی توفیق نصیب ہو جائے، من حافظ علیہا کانت لہ نورا ونجاتن یوم القیامت، فرمایا جس مقدر تے سکندر نے دنیا دی اے چند روزہ زندگی دے اندر رہ کے نماز دی حفاظت کر لی، قیامت دا دیہڑا ہوئے گا، نماز اس کو خالی نہیں چھوڑے گی، وہ دے واسطے نجات دا سامان بڑھ جائے گا، نماز اس کو خالی نہیں چھوڑے گی، وہ دے واسطے روشنی دا سامان بڑھ جائے گی، نماز اس کو خالی نہیں چھوڑے گی، وہ دے واسطے اللہ دے دربار وچ بخش دی دلیل بن کے حاضر ہو جائے گی۔ اور میرے آقا علیہ السلام فرماتے ہیں وَمَن لَمْ يُحَافِظْ عَلَيْهَا، اور جن نے اپنی نمازاں دی حفاظت نہ کی تھی، نمازاں دا وقت برباد کرتا رہیا، سو کے وقت گزاریا، کاروبار چ وقت گزاریا، دوست احباب دے وقت گزاریا، سجنا بیلیاں دی خاطر نماز برباد ہو گئی،
پھر ایسے بندے ودا جو حشر ہونا ہے وہ دے متعلق میرے آقا فرماتے ہیں ما قارونا و فرعونا و نمرودا و شدادا. میرے آقا علیہ السلام فرماتے ہیں جن نے نماز دی حفاظت نہیں کی تھی او دا حشر قارون دے نال ہوئے گا، فرعون دے نال ہوئے گا، حامان دے نال ہوئے گا. ایمان نہ دسو قارون، فرعون، حامان، نمرود، شداد یہ جنتی نہیں یا جہنمی؟ جتھے انہاں جانا ہے بے نمازی نے بھی حضور فرما دے انہاں دے نال ہی جانا ہے. اس واسطے اے وقت انسان دے کول ایک امتحان ہے، اے چند روزہ زندگی ایک امتحان ہے. کاش ساڈے اس وجود نو نماز دی چاشنی نصیب ہو جائے تاکہ میدان حشر دی اس رسوائی، میدان حشر دی اس ذلت، میدان حشر دی اس خجالت تو اللہ بے نیاز اساں نکمیاں نو محفوظ فرما. میرا آقا علیہ الصلوۃ والتسلیم نے ارشاد فرمایا کہ جڑا نمازاں برباد کرن والا، نمازاں تو دور رہن والا، یاد رکھو انہوں 5 سزاواں 5 عذاب تے دنیا دے اندر ہی آ جائے. پہلی بات میرا آقا فرماتے نے اودی عمر دی برکت ختم ہو جائے گی. نماز نہ پڑھنے دی نحوست عمر دی برکت ختم ہو جائے گی. دوسری نحوست فرمایا او دے چہرے دی نورانیت ختم ہو جائے گی. تیسری نحوست ان دی دعاواں دی قبولیت ختم ہو جائے گی. چوتھی نحوست او دی نیکیاں دا ثواب ختم ہو جائے گا. اگر نماز ہے تو ہر نیکی قبول ہے، اور اگر نماز نہیں تو باقی نیکیاں بھی ریجیکٹ کر دیتیاں جا رہی ہیں. پنجویں نحوست اگر نماز اس دے پلے نہیں، وہ دے دامن نال وابستہ نہیں، تو پھر دیگر نیک لوگاں دیاں دعاواں دا حصہ بھی اس کو سلب کر لیا جائے گا. جس طرح بزرگان دین، اولیاء کاملین، علماء امت، صلحاء یہ دعا مانگتے ہیں نا یا اللہ حضور دی ساری امت تے خیر فرما. یہ دعا مانگتے ہیں یا اللہ حضور دی ساری امت تے رحم فرما، بیماران شفایا بھی عطا فرما. اگر نماز پلے نہیں تو انہاں نیکاں دیاں دعاواں تو تینوں محروم کر دیتا جائے گا. دعا تو منگن گے لیکن انہوں دا فائدہ اور اثر تینوں حاصل نہیں ہوئے گا. یہ تے 5 نوستہ نے جس بدبخت دے پلے نماز کوئی، اور 3 نوستہ او نے 3 عذاب او نے جڑے مردیاں وقت اس دے نال لاحق ہو جان گے. میرے آقا علیہ الصلوۃ والتسلیم نے فرمایا جدوں بے نمازی مرد ہے انہوں ذلت دی موت آتی، اور جدوں بے نمازی مرد ہے اس وقت وہ دی روح پیاسی ہوتی ہے. چاہے میرے آقا فرماتے ہیں 7 سمندرہ دا پانی اس دے پیٹ دے اندر انڈیل دیتا جائے، 7 سمندر پی جائے، وہ دی پیاس ختم نہیں ہوئے گی. بے نمازی جدوں مرد ہے اس وقت وہ دی روح بکھی ہوتی ہے، سیرابی نہ نہیں جائے. اس واسطے خوش نصیب ہے بندہ جنہوں اللہ جل شانہ اس دنیا دے اندر نماز دی دولت عطا فرماتا. بہت بڑی دولت ہے نماز دی، بہت بڑی سعادت ہے اللہ رب العالمین دے دربار غور بار دے اندر جھک جانا. یاد رکھو